العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم رب هب لي من الصالحين صدق الله مولانا العظيم صدق رسوله النبي الكريم الأمين امدادكم عذرا جغم آزادكم در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امین الدین ولی قطب عالم پناہ بحالے مغریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے بڑی صلاة و سلام علیکہ یا کوشش کر کے میرے سامنے آ جاؤ تو کہ پتہ لگے میں توڑے نہ گل کرنی ہے سارے تے سامنے آ جاؤ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ وعلا علیکہ واصحابکہ یا سیدی یا خاتم النبی اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام نات خانانے شری بیان بانیان محفل نقیب محفل آج دی پکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاجی عزیز الرحمن صاحب آپ دی رہائش گاتے انعقاد پذیر مسند نگرانی حضرت علامہ مولانا حافظ محمد صادق صاحب دامت برکاتم العالیہ دیگر جتنے بھی مہمان تشریف فرماؤ اللہ کریم سارے انہوں قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے حاجی عزیز صاحب نے محفل پاک دا انعقاد اپنے بیٹیاں دے سال سباب واسطے کی تھا اللہ کریم اس میلاد پاک کی برکت نال آپ دے بیٹھے نو جنت الفردوس سے چالا مقام عطا فرمائے اور آپ نو صبر جمیل دے نال اجر عظیم عطا فرمائے یقیناً دل دکھی بھی جمعے والے دن جب میں جمعہ پڑھانے واسطے جامع مسجد مدنی دے اندر آیا تو حاجی عزیز صاحب نے دس لگے کہ اللہ کریم نے 4 پتر دیتے سن مرضی اللہ دی کہ اللہ دے کے واپس لے لے مالک بے نیاز رب او چاہے تے پترہ والے دا نام ختم کر دے تے اگر او چاہے تے بغیر اولادہ دے نام تے مرتبے بلند کر دے لیکن صاحبوں باتیں ہیں کہ پتر بہت بڑی نعمت نے اولاد یہ بڑا میٹھا میوہ ہوتا ہے کہ میں تے تسی نہیں مانگ دے رب دے نبی بھی مانگ دے رہے قرآن مجید فرقان حمید پڑھ کے دیکھو ایک نبی دی دعا دا اللہ کریم نے قرآن چواز ذکر فرمایا ہر چیز وقت دے نالے سونی لگ دی ہے لیکن اولاد ایسا میٹھا میوہ ہے کہ ماں باپ بھٹے بھی ہو جاتے پھر بھی دعا کرتے ہیں یا اللہ سانو صاحب اولاد کر دے
اولاد دی امید ماں باپ صدا لگا کے رکھ دیتے، صدا دعا کرتے ہیں یا اللہ اولاد عطا فرما، لیکن اللہ دے نبی نے اولاد منگن دا طریقہ بھی سانو دسیا تے اللہ نے وہ طریقہ قرآن وچ ذکر فرمایا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام آپ دی عمر بھی کافی ہو گئی، وڈیرے ہو گئے، لیکن اللہ فرماتا ہے لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید کدے نہیں ہونا، میری رحمت تو نا امید کدے نہ ہویا جے، میری رحمت کی امید لگا کے رکھے ہو۔ ان اللہ دے نبی دی دعا دا ذکر اللہ نے قرآن وچ بیان فرمایا ہے نبی تے رب دی بارگاہ وچ منگ رکھی ہے، بس میں تے تسی ہی اولاد کی طلب نہیں رکھ دے، میں تے تسی ہی اولاد واسطے دعا نہیں کر دے، یہ تے نبی بھی منگ دے رہے، تو اللہ دے نبی دی دعا دا ذکر اللہ نے قرآن وچ فرمایا۔ تو اللہ کریم نے ارشاد فرمایا رب ہب لی من الصالحین، کون ہے دے والی دے غلام اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی عمر بھی زیادہ ہو گئی، پر رب دی بارگاہ چ بڑی امید ہے، اللہ دے نبی دن رات اللہ دی بارگاہ چ دعا کرنی رب ہب لی من الصالحین، کرنی یا اللہ سالے پتر عطا فرما، اے میوہ ایسا رب دے نبی بھی منگ دے رہے، پتران دی سنگ بڑی ڈاڑی ہوندی ہے، پتران واسطے اللہ دے نبی بھی دعا منگ دے رہے، دے رب دے نبی دعا دا طریقہ بھی تینوں تے میں نو دسیا، اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ سالے پتر عطا فرما، یا اللہ مینوں سالے بیٹا عطا فرما، نیک پتر عطا فرما، اللہ دے نبی دی دعا تیرے تے میرے واسطے پتر منگن دا بہترین نمونہ ہے، رب دے نبی دی دعا بھی دس دیئے دنیا والے ہوں، اللہ کو پتر جدو بھی منگیا جے پتر نے کی منگیا جے، اللہ دے نبی دعا منگ دے نہیں یا اللہ سالے پتر عطا فرما، شک پتر آندی بیٹا ٹی کو دی، کہہ گئے لوگ سیانے اے میوہ گدیاں بھی منگے آئے، کر کر کون ہے دے والی دے غلام اللہ دی رحمت تو نا امید نہیں ہے، اللہ دا خلیل دعا کر دے ربا پتر دا باپ بنا دے، یا اللہ میں نو بھی پتر عطا فرما دے، اللہ فرمایا پتر میرے کو منگیائی، ایڈا نیک پتر دیواں گا، گردن تے چھری بھی رکھ دے گا، پتر سی نہیں کرے، اللہ نبی دسیا کہ پتر جدو بھی منگنا نیک منگے ہو، یہ میوہ ایسا ہے کہ نبی بھی منگ دے رہے، ابراہیم علیہ السلام دی دعا پہ دس دیئے کہ رب دی بارگاہ چو پتر نیک ہی منگو، اللہ فرمائے تو میرے کو لو منگے تے دعا ایک ہی تھی رب حب لی من الصالحین، یا اللہ منو نیک پتر دے، منو سالے پتر دے، فرمائے ابراہیم ایڈا نیک دے مانگا، ایڈا سالے دے مانگا کہ گردن تے چھوری بھی رکھے گا پتر سی، بولو پتر سی، تے پھر رب نے ایڈا نیک دیتا امنا دی وادی آدھی بھی گواہ ہے، باپ تے پتر لین چلے گئے تے جا کے باپ نے پتر نے لٹا لیا تے لٹا کے گردن تے چھری رکھی تے پتر یہی کہندا سی بابا چھری چلا جی میں رب راضی ہے اوے اساں راضی ہاں، بابا جو تیرے رب دا حکم ہے، لیکن جڑی میں بات کرنا چاہنا ان میں بھائی ایسا کہ نبی بھی منگ دے رہے، میرے نبی پاک علیہ السلام نے بھی اللہ نے پتر عطا فرمائے، تے حاجی عزیز صاحب کہتے سے دیتے نے رب نے پر دے کے واپس لے لے، امام الانبیاء دے غلام پتر میرے نبی نے بھی اللہ نے دیتے، پر ختم نبوت دا تاج نا میرے نبی دے سر تے، اگر نبی دے پتر زندہ رہندے تے نبی ہوں گے، اللہ فرمائے سونیا میری غیرت نو گوارا ہی نہیں کہ تیرے بعد نبی آوے، اللہ پتر دے کے واپس لے لے، پر رنگ کیے کون ہے دیوالی دے غلاموں جدو میرے نبی دے پتر دا وصال ہویا،
میرے آقا دی بارگاہ چ خبر گئی کملی والے پتر فوت ہو گیا نبی کریم چل دیا حضرت ماریا قبطیہ دے حجرے چے آگے میرے آقا نے آکے پتر نو ویکھیا روح نکل گئی اولاداں والے کلیجہ پھٹ جائے گا اس باپ نو پوچھیا جیدہ پتر بھی سال کر دے اس باپ نو جا کے ویکھو جیدہ پتر مر دے آج بھی کسے باپ دا جوان پتر چلا دے باپ اپنے پتر دی منجی نو سہارا دین لگے جدو باپ اپنے پتر دی منجی نو کندہ دین لگ دائی لوگ کہنے نے بابا پر آیا جا کندہ یسی دینے تیرا دل لگ تروڑ گیا بابا تیرا جوان پتر چلا گیا تیری کمر ٹوٹ گئی پتہ لگا جی کانڈ دا زوروں میں اولادہ دے نالی ہوتا ہے آج بھی لوگ منجینوں کندہ نہیں دین دے میں بلا تشبیح و تمثیل عرض کرا دی تو میرے نبی اپنے پتر دی لاش دیئے میرے آقا نے آکے پتر دا متھا چمیا متھا چم کے میرے آقا نے فرمایا ابراہیم بیٹا اپنے باپ دا لک تروڑ گیا اگر زندہ نہیں دا میرے بعد نبی ہوگا اگر زندہ نہیں دا میرے بعد نبی ہوگا اگر زندہ رہتا میرے بعد نبی ہوگا پتہ لگ گیا میرے نبی دے پتر وچ نبیاں والیاں صفتہ موجود ہیں اللہ یار نو پتر دے کے واپس لے دیا فرمایا کملی والے زندہ کی میں رکھا جدو تیرے سر تے ختم نبوت دا تاج پایا کملی والے تیرے بعد نبی نہیں آ سکدا دیاں بھی اللہ ہی دیتا ہے پتر بھی اللہ ہی دیتا ہے اے میرے مالک دی مرضی دے کے واپس لے لینا ہے اے میرے مالک دی مرضی کئیاں نو دو دو تے چار چار دینا ہے یہ تے رب دیاں مرضیاں کئیاں ماپیاں کولوں جوان پتر واپس لے کئیاں ماما دیاں گودیاں جو پترہ دا سایہ لے گئے کئیاں ماما دے شگمہ جو پتر واپس لے گئے بس جدو ویلا آ دے موت ضرورتہ نہیں ویکھ دی موت نہیں ویکھنا بڑھا باپ پتر دی لوڑے موت نہیں ویکھنا نکی نکی اولاد نو ماں باپ دی لوڑے جنہوں ویلا آ جاندے نکی نکی اولاد کلو بڑیرے ماں باپ لے جاندی جنہوں موت دا ویلا آ جاندے جوان پترہ کلو ماں باپ دا سایہ لے جاندی جنہوں موت دا ویلا آ جاندے بڑیرے ماں پہ کلو جوان پتر لے جاندی میرے آقا دے غلاموں میں کہ ایسا خاندان بھی جاننا جیڑی ماں 17 سال دعاواں منگ دی رہی ربا منو پتر والی بنا دے ربا منو اولاد والی بنا دے یا اللہ منو صاحب اولاد کرے ماں دی دعائیں 17 سالہ بعد اللہ نے پتر عطا فرمایا جدو پتر ماں دی گودی چی آئے ماں دی روح نکل گئی جڑی ماں 17 سال پتر واسطے دعاواں منگ دی رہی جڑی ماں 17 سال ترس دی رہی یا اللہ میں پتر والی بنایا جب رب نے پتر دیتا پر خوشیاں بیکھنیاں نصیب بنایا پتر گودی چکنا نصیب نہیں ہویا اس ماں نو پتر نال پیار کرنا نصیب نہیں ہویا ادھر پتر دنیا دے آئی ادھر ماں تر گئی اے صاحبوں میرے اللہ دیاں مرضیاں میں ماں مرے تے ماں پہ مقید تے ویر مرن بیڑا ویلا تر گئے باپ محمد بخشا تے اجڑ جا
دیاں خالی ہو گئیاں اس باپ نو جا کے پوچھی دی کد خالی ہو گئی جدے پتر ہی چلے گئے انہاں پترا کولو پوچھی جنہاں دیاں ماما چلیاں گئیاں انہاں پترا کولو جا کے پوچھ جنہاں دے باپ چلے گئے یار جنہاں دے او پیار بچھڑنے تے کون روندئی پھر تھوڑا سو روزہ دا روگ محمد تے جس دا نام وچھو صاحبو اے میرے مالک دی مرضی رب چاہے تے دے کے واپس لے لے رب چاہے تے دے کے جوان کرے تے ساریاں خوشیاں دیکھ کے جانا نصیب کرے اے ونڈ مالک دی ہے اے ازل دے دن تو فیصلے ہو چکے اے لکھیا جا چکے کہ کنوں موت قدوں آوے گی تے کس جگہ تے آوے گی سبحان اللہ بولو ایک گل میں کولو نہیں بلکہ میں دلیل دے کے بات اب کرنا موت دی جگہ بھی مقرر تے موت دا وقت بھی بولو بولو موت دا وقت بھی کئی جوانی چ گئے کئی بڑھاپے چ گئے کئی بچپن چ گئے کئی ماما دے شکمہ چ گئے یہ جگہ بھی مقرر ہے تے وقت بھی اللہ دے نبی سلیمان علیہ السلام نے یادی سی ملک الموت دی اسرائیل علیہ السلام دی یادی ہے روحاں قبض کرن دی ڈیوٹی ہے نا تے سلیمان نبی نے یاری بڑی سی تے اسرائیل علیہ السلام نے آ کے نا سلیمان نبی کو بیٹھ جانا تے گل بات کر دے ہونا ایک دن ملک الموت آئے نا تے آ کے سلیمان نبی دے سامنے بیٹھ کے تے ایک نوجوان بیٹھ کے نا گلاں پہ کرے رب دے نبی سلیمان علیہ السلام تے ملک الموت نے نا پوری پا کے دیکھے ہو دے والے تے ملک الموت چلے گئے وہ نوجوان جنہا سامنے بیٹھا سی نا انہیں این کر کے ہاتھ جوڑے نبی اللہ ہواما تو آڑیاں گلہ مندیاں نے تسی نبی ہو پتہ لگا جنہا نبی ہوئے آسمانہ دے پرندے بھی گل مردے نے آسمانہ دیا ہواما بھی گلہ نبیاں دیا مردیاں تے تسی ہواما نو آکھو منو چکن میں ایتھے نہیں رہنا او جڑا دنیا دے آخری کونے تے دریائے نا او دے کنارے تے چھاڑ دوں اللہ دے نبی فرمایا ہویا کی پڑھیا کی بات کی ہے تے نوجوان کہنے لگا جی اسرائیل علیہ السلام آئینے تو انہاں کوری پا کے نا میرے ول ویکھے ہے تے میں بڑا ڈر گیا میرے خیر نہیں لگ رہی اللہ دے نبی سلیمان علیہ السلام نے ہواما نو آکھے نوجوان نو چکو تے جتھے آندا اوتے چھاڑ دو ہواما نے چکیا نوجوان نو لے گئیاں تے او دنیا دے آخری کونے تے دریا سی تے او دے کنارے تے چھڑیا تھوڑی دیر گزری تو ملک الموت پھر آئے سلیمان نبی دی بارگاہ اللہ دے نبی فرمایا سلیمان علیہ السلام نے فرمایا ملک الموت تم ہی کدی حیران ہوئے ہیں عرض کی تھی نبی اللہ میں نا آج بڑا حیران ہویا سلیمان نبی فرمایا تیرے کیڑی چیز نے حیران کیتا ہے ہن سنو گے تڑپ جاؤ گے کون ہے دے والی دے غلامو ملک الموت نے عرض کی تھی نبی اللہ میں آج بڑا حیران ہویا اللہ دے نبی سلیمان فرمایا کیڑی چیز نے حیران کیتا آئی تے ملک الموت کہنے لگا نبی اللہ جو تمہیں تواڈی بارگاہ چ آیا جیڑا نوجوان بہ کے تواڈے نال گلاں پیا کردا سی مینوں رب دی بارگاہ چ دی موت دا حکم نامہ ملیا سی مینوں حکم ہے اس نوجوان دا آخری ویلا آ گئے پر نال ایک رب دا حکم ہور بھی ملیا سی اے دی روح ایتھے نہیں کڈنی او جڑا دنیا دے آخری کونے تے دریائی او دے کنارے تے کڈنی عرض کی تھی نبی اللہ میں بڑا حیران ہویا کئیاں دنہ دا سفر ہے اوتھے کدوں جاوے گا روح کدوں نکلے گی عرض کی تھی نبی اللہ میں بڑا حیران ہویا اے میری تے روح اوتے کڈنی ہے ایتے بہ کے تواڈے نال گلاں پیا کردا ہے عرض کی تھی نبی اللہ پھر میں تواڈی بارگاہ چ اٹھ کے اوتھے پہنچیا جدوں میں اس جگہ تے پہنچیا میں ویکھیا نوجوان اوتھے پیا پھردا عرض کی تھی نبی اللہ میں اودی روح کڈ کے لے آیا او نوجوان فوت ہو گئی اودی روح نکل گئی جدوں یہ گل
سنی اللہ دے نبی سلیمان مسکران لگے ملک الموت نے عرض کی تھی نبی اللہ مسکران دی وجہ کی اللہ دے نبی سلیمان فرمایا بیٹھا تے میرے کولی سی انہیں منو یا پیا کیے نبی اللہ منو یوتھے پچا دیو ہوا یوں چک کے یوتے چھٹ کے آ گیا آج پتہ لگ گیا ہے جب موت دا ویلا آیا جے موت اپنی جگہ تے کھچ کے آپ ہی لے جاندی جب ویلا آ جائے گا یہ وقت ٹلے گا نہیں وقت رکے گا نہیں بس جب وقت آ جائے گا موت دی جگہ تے وقت مقرر اپنی جگہ تے کھچ کے آپ ہی لے جائے گی روز مرہ ساڑھے سامنے ایسے بہت سارے واقعات پیش آ رہے کئی بزرگ ایسے نے جنہیں کرنج سالہ تو سال بیمار سن جو ہی لے کے ہاسپٹل داخل ہوئے تو روح نکل گئی کئی ایسے بھی ہونگے کہ جنہیں ہاسپٹل سالہ تو سال بیمار سن ہاسپٹل تو چھٹی ہو گئی تندرست بھی ہو گئی ساریاں بیماریاں چھل گئیں جو ہی لے کے گھر آئے تو روح نکل گئی وجہ کی ہے جڑا کرو نکل کے ہاسپٹل جا کے مرے او دی موت دی جگہ او مقرر ہے تے جڑا ہاسپٹل چو نکل کے گھر آ کے مرے او دی موت دی جگہ گھر مقرر ہے کئی ماما دی شکمہ چ جا رہے کئی جوانی چ جا رہے بلکہ میں تو دنیا داری ساری دنیا پھری دی نا روزمرہ محفلہ تے جائی دے تو بہت سارے واقعات سامنے ہوں گے کئی لاڑے جنہاں نو گانے بجے رہ گئے سیرے بجے رہ گئے شیروانی پا کے دھولا بن کے گانا بن کے گھروں نکلے گا ساری برات ہی نالے رقصے سے ایکسیڈنٹ ہویا تے روح نکل گئی ماں روتی رہ گئی پہنا روتی رہ گئی جنہاں نے ارمان سجائے سنویر دھولا بنیا جن لاڑا بن کے گیا تے بابی لے کے آئے گا لیکن انہاں پہنا نے خوشیاں بھی خوشیاں نصیب نہیں ہوئی وہ صاحبوں میں دعوت فکر دینا ہے دنیا داری کے چلو چلی نہ ملا ہے جڑا بندہ دنیا تے آیا ہے انہیں دنیا چھڑ کے تر جانا ہے پر صاحبوں کا دے موت میں یاد کریا کرے کیوں اسی موت تو غافل ہو گئے اگر موت دا پوچھ نہیں تھے انہاں کو لو جا کے پوچھیں جنہ دے ویڑے چ موت پھیرے پا گئی جنہ دے ویڑے چ موت خوشیاں ہی لے گئی اسے وقت یاری مولا سلطان کہنا جی مجھوٹے کی جاگنے اسار مویانی دیو جانے جو مرے دار ہوں قبرہ دے بیچیات نا پانی دیو تے خرچ لڑے دئی کر دار ہوں ایک بھی چھوڑا بھئی ماں پیو پایا دے تجھا عذاب قبر دار ہوں بانسی ہونا میرے رب نے دنیا داری دا سلسلہ بنایا اگر پتر چلے جاؤ یا گزاری نہ کریا کرو اگر ماں چلی گیا گزاری نہ کریا کرو اگر باپ چلا جائے یا گزاری نہ کریا کرو جڑی گل میں جانچ کہنا چاہنا دل دی تختی تے لکھ کے لے جا تسی آکو کہ مولوی آکو کیویں دی گل کرنا ہے جب کوئی اپنا جاوے اتھرویا نہیں جاندائی جب کسے پھٹے باپ دیا پاوائیوں کا پتر چلا جائے اتھرویا نہیں جاندائی جب کسے دی ماں چلی جائے اتھرویا نہیں جاندائی میں دینوں اتھروا تو منع نہیں کردہ پر ساڑھے معاشرے دے دنوادے بن گیا ہے کئی ساڑھیاں ماما بینا وال کھلے چھڑ کے اپنے وال نوچ دیا ہے کئی ماما اپنے سینے تے ہاتھ مار مار رویاں نے
جدو مولوی اکو دعوت فکر دینا چاہائی کدے سر تو چادر اتار کے اپنے والا نامو چی مدینے والا نواز دائی کدے اپنے سینے پہ ہاتھ مار کے واویلا نہ کری مدینے والا نواز دائی نبی کریم دے غلاموں میرے آقا دی بارگاہ ہے میرے آقا صحابہ نو ترس دے دیا میرے نبی نے فرمایا جدے تین نابالغ پتر فوت ہو جا وہ قیامت نو باپیاں دی شفاعت کرنگے غلام اٹھ کے کھلو گے عرض کی تھی کملی والیا جدہ ایک فوت ہو جائے جدے دو فوت ہو جائے میرے آقا فرمایا پتر بھی باپیاں دی شفاعت کرنگے عرض کی تھی کملی والیا جدہ ایک فوت ہو جائے میرے آقا فرمایا وہ بھی باپیاں دی سفارش کرے گا ادھر تیری تے میری مایا شادی اولادی کوئی نہیں جدو یہ مایا شاہ نے سنیا تے اکھا جیت رویا آگے عرض کی تھی کمنی مانے آدھی دے تین تر جانو بھی شفاعت کرنگے کمنی مانے آدھی دے دو چلے جانے بھی ماں باپ دی سفارش کرنگے جتا ایک پتر چلا جائے بھی ماں باپ دی سفارش کرے گا سنے آدھا ہو گئی کوئی میرے نبی دیا یکا جیت رویا آگے فرمایا یا شاروین جیتا جگ دے کوئی بھی نائیوں میں اودا میں محمد جو بن کے آگیا جگ دے ہوئے کوئی نہ جیتا کوئی نہ ہوئے اودا میں محمدی بن کے آگیا میرے نبی نے او دی شفاعت عظیمہ لے لیا میرے آقا فرمائے جیتے تین نابالغ پتر جان وہ بھی ماں باپ دی بخشش کا ذریعہ جیتے دو جان وہ بھی ماں باپ دی بخشش کا ذریعہ جیتا ایک جاوے وہ بھی ماں باپ دی بخشش کا ذریعہ تے حضور فرماتے میں جیتا کوئی بھی نہ ہوئے وہ دا میں بن کے آگیا وہ دی میں اپنی بارگاہ سفارش کرانگا وہ صاحب اتنا مہربان نبی ہے اتنا رحیم تے کریم نبی ہے عارفہ دے سلطان دی روح طرف گئی میرے نبی دی شفاعت دا رنگ بیان فرمایا تو عارفہ دے سلطان فرما دینے پہ بسم اللہ چھوٹ سی عالم سارا حد و بے حد اتنو دن بیتے اتنے کس دائد پسارا بس بات موقعی دعوت فکر ہے جدو بھی دعوت بارگاہ چولاد منگنی ہے ان مگیا جیزے میں نبی ابراہیم علیہ السلام نے منگی ہے رب حبلی من الصالحین یا اللہ من صالح پتر عطا فرما پتر جدو بھی منگنا ہے نیکی منگنا ہے پتر جدو بھی منگنا ہے بولو بولو جدو بھی منگنا ہے نیک منگنا ہے تے پھر جناب پتر دے دے وے نا تے نیت چو فتور نہ آوے نیت بد نہ ہوئے پتر چولی چلائے کہ ماں بھی ای نیت کرے اے پتر نو نبی دے دین دا عالم تے خادم بناوان گی باپ بھی ای نیت کرے اے پتر نبی دے دین دا عالم تے خادم بنے گا تو نیت سونی ہوگی کہ تیرا پاک بھی سونی لا دے گا تے جب پتر دنیا تو چلے جان تے میرے مالک دے آسرے تے ہے ہی نہیں اللہ کریم نیم البدل عطا فرماندا ہے حادی عزیز صاحب کہندے سن 4 پتر اللہ واپس لے لے پر ایک پوترا جمعے والے دن نال جاندا ہے
تے اللہ نے اے دیتا ہے میں کہ حاجی صاحب صبر رکھا کرو تے رب دا شکر کریا کرو جنہیں 4 لئے نے پر انہاں 14 نعم البدل بھی تے دے ہی دیتا ہے نا میرا مالک پھر نعم البدل بھی دل ہے یہ صبر کرنا شکر کرنا ان نبیان دا شیوہ ہے رب دے ولیان دا شیوہ ہے اس واسطے صبر دا دامن نہیں چھڑنا شکر دا دامن نہیں چھڑنا اللہ کریم سانو صبر تے شکر کرن دی توفیق عطا فرمائے صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہوندے غریبان دا گزارا یا رسول اللہ کسی نو مان دولت تے کسی نو ہے عبادت تے سنیا نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی الا باللہ العظیم قاری شاہ صاحب ختم پر دن اس بعد دعا ہو جائے گی پھر لنگر کر کے نالی مغرب دی نماز ہو